سیدنا خبیب نے انہاں مصطفیٰ دا کلمہ پڑھیا میں دائرے اسلام دے اندر داخل ہو گئے نے، نبی دے دیوانے بن گئے نے، نبی دے پروانے بن جاندے نے، تے ظالمان نے سیدنا خبیب نو پکڑ لیا، خبیب تے ظلم و ستم شروع کر دیتا میں، کدی خبیب نو تپ دے کولیاں تے لٹایا جاندہ، کدی خبیب نو تماچے مارے جاندے، کدی خبیب نو گالیاں کٹیاں جاندیاں، کدی خبیب نو آکھیا جاندہ خبیب کلمہ چھڑ دے، او خبیب نبی دا دین چھڑ دے، او خبیب تو کلمہ کیوں نہیں چھڑ دا؟ انہا ظالم ایک دن منصوبہ بڑھایا میں کہ آج خبیب نو سولی چڑھا دیتا جائے گا، انہا مکے دے چوک اندر سولی لگائیے اور سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ آکھے او خبیب کوئی آخری خواہش تے منگلے آج تینو سولی چڑھا دیتا جائے گا، تے سیدنا خبیب نے منگے تے دو نوافل منگے نے کہ میں دو نوافل ادا کرنا چاہنا مگ، آج خبیب نے نوافل ادا کیتے نے اکھیاں کائنات یا رب میں خبیب جان پیش کر رہے ہیں مگ، اللہ سونے دین دی خاطر قربانی دے رہے ہیں مگ، مالکہ میں نبی دی محبت اندر قربانی دے رہے ہیں مگ، انہا ظالم سیدنا خبیب رضی اللہ تعالیٰ عنہ پکڑیا سولی چڑھا دیتا اور خبیب دے کولو ابو سفیان نے اجے کلمہ نہیں پڑھے، ابو سفیان خبیب کو لایا میں اکھیاں خبیب اج دے تو سوچتا ہوئے گا نعوذ باللہ تیری جگہ مصطفیٰ نو لٹکایا جانا، نعوذ باللہ محمد نو سولی چڑھا دیتا جانا، اور سیدنا خبیب کا جواب سننے والا سونے دے پانی نہ لکھنے والا، اور سیدنا خبیب فرمان دینے او مکے دے چودریوں او مکے دے سرداروں میں خبیب دے اے بھی برداشت نہیں کرنا، میرے مصطفیٰ اپنے گھر اندر تشریف فرماون، میرے مصطفیٰ دے قدم مبارک دے اندر ایک کنڈا ویچو بجا میں خبیب نو تے بھی بات پسند نہیں ہے۔ میرے پیغمبر دا یار کہیں دے کہ مکے والے ہو تسی سولی دی گل کر دے ہو، میں خبیب نو بھی برداشت نہیں، میرے مصطفیٰ حجرہ ایسا صدیقہ اندر ہو نبی پاک دے قدم مبارک اندر ایک سوئی بھی جو بجاوے، اے ہے محبت مصطفیٰ نل، اے ہے پیار میرے پیغمبر دے نل۔